ککڑ کاں کمو قبیلہ پالنا، جٹ سنڈے سنسار قبیلہ گھالنا۔ جیہڑا ایہہ ککڑ کاں کمو کے نا، ایہہ قبیلہ پالدے نیں۔ قبیلے نوں، ایہدے چ کوئی مر جے نا تے ساریاں دا اتحاد ہو جاندا تے سارے اکٹھے ہو جاندے نیں۔ کاں مر جے تے کاں اکٹھے ہو جاندے نیں۔ جیہڑا جٹ اے نا، ایہہ آپس چ لڑ پیندے نیں، چھویاں کہاڑیاں اک دوسرے نوں چلاندے نیں۔ تے جٹ وی، تے جیہڑا سنڈھا نا، اوہ سنڈھا وی اک دوسرے the very اے۔ اوہ جدوں سنڈھا اک آپس چ بھڑ پیندے نیں، اوہ اک سنڈھا ڈگ پئے گا تے دوسرا فیر اوہ اوہدے اتے اوہنوں سنگ مار مار کے نا تے چکے گا، چل بئی آ مقابلے تے۔ تے آہ جیہڑے ایہہ موجودہ ایہہ چودھری تے یہ وہ نیں نا، اوہ وی اک دوسرے they very تے دشمن نیں۔ ایہہ آپس دے وچ اوہ کہے گا، میں وڈا چودھری ہاں۔ اوہ کہے گا، چل چل کم کر جا کے، توں وڈا ایں، میں تیرے نالوں وی وڈا واں۔ تے وڈی تے اللہ تعالیٰ دی ذات اے نا۔